أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باقی بولدا ہے اللہ دی جو کچھ آسماناں وچ تے جو زمین وچ اسے دا راج ہے تے اسے دی شوبھا ہے تے اسے دا ہر کاسے اُتے بس چلدا ہے. اوہی ہے جن پیدا کیتا تانوں, پھر کوئی تساں وچوں بے ایمان ہے تے کوئی مومن, تے اللہ ویکھدا جو کردے ہو. بنائے سو آسمان تے زمین درست تدبیر نال, تے شکل بنائی تہاڈی تے سوہنیاں بنائیاں شکلاں, تے اسی والے موڑنا جاندا ہے جو کچھ آسماناں تے زمین وچ, تے جاندا ہے جو چھپاندے ہو تے جو ظاہر کردے ہو, تے اللہ جاندا دلاں دے بھید. بھلا پہنچی نہیں تہانوں خبر انہاں دی جڑے بےمان ہو گئے ادوں پہلے, پھر چکھیو نے سزا اپنے کام دی تے انہاں نوں دکھ دی مار ہے. اے اس سببوں جو لیاؤندے سن انہاں کول پیغمبر انہاں دے صاف نشانیاں, پھر آکھیو نے بھلا آدمی سانوں راہ پائے گا, پھر بےمان ہو گئے تے منہ موڑیو نے, تاں پرواہ نہ رکھی اللہ نے بھی تے اللہ ہی یہ بے پرواہ سلایا ہویا. گمان کیتا بےمانہ نے جو ہرگز نہ اٹھائے جان گے. حبیب تسی آکھو کیوں نہیں, سو اے میرے رب دی ضرور تسی اٹھائے جاؤ گے, پھر تہانوں جتایا جائے گا جو کیتے جے دنیا وچ کام, تے اے کام اللہ کے آسان ہے. سو منو اللہ نو تے او دے پیغمبر نو تے اس چانن نو جو اتاریا اساں, تے اللہ نو خبر ہے جو کر دیو. جس دن اکٹھا کرے گا تہانوں, اکٹھا کرن دے دن وچ اے ہے جیت ہار دا دن, تے جڑا منے گا اللہ نو تے کرے گا پلائی, اتار دے گا اودے سروں بریائیاں اودیاں, تے وارے گا اونوں باغاں وچ جنہاں دے ہیٹھ وگدیاں نے نہراں, سدا رہن گے اوتھے ساری عمراں. ایہو ہی بڑی مراد ملنی. تے جڑے بےمان ہوئے تے چٹھلائیوں نے ساڈیاں آیتاں, اوہو نے دوزخ والے سدا رہن گے اوتھے, تے بری ہے جگہ مڑ جانے دی. نہیں پہنچدی کوئی مصیبت پر اللہ دے حکم نال, تے جڑا منے اللہ نو ہدایت دے دیندا ہے او دے دل نو, تے اللہ ہر کاسے دا جانو ہے. تے آکھے لگو اللہ دے تے آکھے لگو پیغمبر دے, پھر جے منہ موڑیو جے تاں ساڈے پیغمبر دے سرے نیرا پیغام پہنچانا صاف بیان کر کے. اللہ بن کوئی پوجا دے لائق نہیں, تے اللہ ہی اتے بھروسہ کرنا چاہیے ایمان والیاں نو. اے ایمان والیو, بعضیاں بیویاں تہاڈیاں تے اولاد تہاڈی ضرور دشمن نے تہاڈے, سو بچدے رہو انہاں توں, تے جے تسی معاف کرو تے درگزر کرو تے بخش دیو, تاں اللہ ضرور بخشن ہار مہربان ہے. تہاڈے مال تے تہاڈی اولاد نجی آزمائش نے, تے اللہ جو ہے اس دے کول بڑا ثواب ہے. سو بچدے رہو اللہ توں جتھوں تک واہ لگے جے, تے سندے رہو تے آکھے لگدے رہو تے خرچدے رہو, تہاڈا اپنا بھلا ہوئے گا. تے جس نوں بچا دتا گیا اودے جی دے لالچوں, سو اوہی نہال ہو گئے نے. تے جے قرض دیو اللہ نوں سونی طرح قرض دینا, دونے کر دیو اس دے تہانوں تے بخش لے تہانوں, تے اللہ قدر شناس ہے تحمل والا, جانن والا غیب تے ظاہر دا, بڑا زوراور حکمتاں والا.